مسلمانہ کو موت یاد ہو گیا محمد عربی دے صحابہ دے خلاف کتابہ نہ لکھیا بنے نا اے مسلمانہ کو موت یاد ہو گیا اے خدا دے گھر ویران نظر نہ آوے نا مسلمانہ کو موت یاد ہو گیا قرآن دی آواز تے پابندی لگی کھڑی ہے لیکن کنجریاں تے ڈانس دی آواز پورے خیر پور دے اندر گونج دی کھڑی ہے یارو مسلمانہ کو موت بھول گئی ہے مسلمانہ کو موت یاد ہو گیا پیو ماں سادے تے غیرت دے دروازے تے روٹی ودا کھانا ہے در در تے دھکے نہ ودا کھاندا ہو گیا یارا تے کو تے میں کو موت بھول گئی ہے لیکن موت روزانہ اعلان کر کے آدھی ہے کہ ہمان بیگانی زندگی دا ہر قدم سنبھالے کہ تو چاہ سجنا کہ ہمان بیگانی زندگی دا ہر قدم سنبھالے کہ تو چاہ سجنا مت تیدا دوجھا سہنا آوے نہ تو رب دے یاد بھلا سجنا مت تیدا دوجھا سہنا آوے نہ تو رب دے یاد بھلا سجنا او جڑے جگ تے خان صدا گئے نے او تا نال بھی کچھ نہ چاہ گئے نے او جڑے سیج بھلاتے سمدے ہن ستے خاک تے ڈیرلا سجنا یارا موت ہر انسان تے آمنی ہے او دیکھ آج اس دشمن دا جنازہ پیا ویندے دشمن دے جنازے کو دیکھ دے خوش نہ ہو میں آج دشمن دا جنازہ پیا ویندے کل کو سجنا دا جنازہ بھی ہی بازار چ ونجنا ہے خیال کرے کہہ دے یتیمہ کو دیکھ دے خوش نہ ہو میں دشمن دے بالا کو یتیم دیکھ دے اور دشمن دے بالا کو روتا ہوا دیکھ دے خوش نہ ہو میں رب دی جباریت تے قہاریت ڈرا کر رب ڈاڈھا بے نیاز ہے مطلب موت دا مارو بجے کل کو تیجے تے میں دے بعد بھی یتیم ہو کے گلیاں چ روندے ودے ہوے حال پوچھن والا کوئی نہ ہوے مطلب سر تے ہاتھ پھیرن والا کوئی نہ ہوے یارا موت سب واسطے عطل فیصلہ ہے کل نفس ذائقۃ الموت ہر انسان نے موت دا ذائقہ چکھنا ہے یارا اج اعلان ہوندا پے حضرات ایک ضروری اعلان سن لو میاں محمد رمضان صاحب دی والدہ دا جنازہ تیار ہے کل اعلان پیاوندا سی حضرات ایک ضروری اعلان سن لو عبدالعزیز حسانی فوت ہو گئے او دا جنازہ تیار ہے موت آدھی او بیان دے اعلان سنن والے اج او دا اعلان سندا بیٹھے کل کو ہی سپیکر دندر تہاڈا اعلان بھی ہوندا پیو سی او بیان دے جنازے پڑھن والے خیال کرے یتیماں تے ظلم نہ کرے ہمسایاں دا حق نہ کھاویں بہناں دا حق نہ کھاویں موت آمنے او خدا دی عدالت اندر پیش ہونے اتنا کھا جتنا جواب دے سکے اتنا ظلم کر جتنا ظلم دا بوجھ تے وزن چاہ سکے خیال کرے مطلب یتیم بھتیجے دی آہ نکلے کل دے قیامت دے جہنم دا بالڑ بن ونے یارا موت روزانہ اعلان ہوندے کنے روزانہ جنازے پڑھدا کھڑے روزانہ قبراں بڑھدا کھڑے لیکن تے کو تے میں کو وال بھی موت بھول گئی ہے یارا جے ملے تے میں مر ونجنا ہے او دیکھو یار بھی دے کھڑے ہو سن پر جنازہ پڑھن کا نہ حاصل رشتہ دار بھی دے کھڑے ہو سن پر جنازہ پڑھن کا نہ حاصل کوئی آکھے سی میں تے عدالت ونجنا ہے کوئی آکھے سی میں کچہری ونجنا ہے کوئی آکھے سی میں تے فلاں کام کرنا ہے انہاں بے وفاواں نال یاری کیوں لائی ودے انہاں بے وفاواں نال رشتہ کیوں بڑھائی ودے جڑے تیرے جنازے تے نہیں آندے جڑے تیرا چہرہ دیکھن نہیں آندے قرآن نال یاری لا جڑا اتھاں بھی تیرا وفادار ہے تے قبر وچ تیرا وفادار ہے وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین آکو جا سبحان اللہ دیکھو میں 10 منٹ بعد سا کڈا ہے تے تساں ایویں دے بیٹھے جو ملزم سپاہی کو دے دے اونچی آکو سبحان اللہ آمیاں موت ہر انسان تے آمنے امیر تے آمنے عالم تے آمنی ہے جاہل تے آمنی ہے لیکن نیکوکار تہجد گزار حافظ قرآن نماز پڑھن والا اذان دیون والا روزے دارا کو اٹھاون والا جے ملے ایہو جے آدمی دا جنازہ ویندے لوگ آدے کھڑن حاجی صاحب مر گیا لوگ آدے کھڑن حافظ صاحب مر گیا لوگ آدے کھڑن مہر صاحب مر گیا لوگ آدے کھڑن امام صاحب مر گیا لیکن اللہ دا قرآن آدے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ
من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ. اور روزے دار کو ان نہ کھائے جو مر گیا، حافظ قرآن کو نہ کھائے جو مر گیا، اور صدیق دی صداقت دی خاطر جان قربان کرنے والے کو نہ کھائے جو مر گیا، بلکہ جڑا قرآن پڑھتا ہویا شہید ہو گیا، جڑا عظمت صحابہ دے ترانے گاتا ہویا شہید ہو گیا ہے، جڑا روزے نال فوت ہو گیا، انہیں نہ آکھو کہ او مر گیا، بلکہ انہیں آکھو کہ اپنے اصلی گھر گیا. سبحان اللہ. فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً. میں اللہ ہی بندے کو، نماز پڑھن والے بندے کو روزے